جیڑا حاجت مند ہوئے وہ کدے بھی حاجت روا نہیں ہو سکدا۔ ایتے ساری دی ساری کائنات میرے اللہ دی حاجت مند ہے، انہاں دا حاجت روا ایک اللہ دی ذات ہے۔ ہن نہ جناب قوم دے لوگاں نے نہ کھیراں بھی رکھیاں، لڈو رکھے، اللہ اکبر کبیرہ، طرح طرح دے کھانے رکھ دیتے بتاں دے اگے۔ ہونے آپ سارے دے سارے میلے تے ابراہیم پیغمبر نے نا وقت نو ویکھیا تے آندے نے اے میرے کول نا جی بڑا اچھا وقت ہے، اس تو چنگا ٹائم نہیں آنا۔ تے ابراہیم پیغمبر کی کردے نے بت خانے دے اندر داخل ہوندے نے، ہن انہاں دی معبوداں نو مل رہے نے، جناب کسے دی لت اڑا دیتی، کسے دا بازو اڑا دیتا، کسے دا جناب نک وڑ دیتا، کسے دی جناب گردن اڑا دیتے، سارے دے سارے بت ابراہیم پیغمبر نے لنگڑے تے لولے کر دیتے، جناب کوئی کانا تے کوئی دنیا تو اومی چلا گیا۔ ہن ابراہیم پیغمبر نے کی کیتا ہے، او جڑا کلاڑا ہے او وڈے جناب بت دے موڈے تے رکھ دیتا ہے۔ ایک قوم والے آندے نے آ کے ویندے نے تے آندے نے کی بن گیا ساڑھے معبوداں دے نال، ساڑھے الہواں نو کی بن گیا۔ اللہ اکبر کبیرہ، اللہ دا قرآن نقشہ کھچ رہا ہے، آندے نے کہ ایک ہی بندہ ہے جڑے ساڑھے بتاں دے خلاف بولیا کردا سی، ان دا نام ابراہیم ہے۔ اللہ اکبر کبیرہ، آندے نے جاؤ جاؤ ابراہیم پیغمبر نو بلا کر کے لے آؤ۔ ابراہیم آ جاندے نے، ایک قوم والے پوچھتے نے، آندے نے ابراہیم کی کیتا یہ انہاں دیاں جناب لتاں باواں اڑا دیتیاں، کسے نو جناب کانا کر دیتا ہے، کسے دی گردن اڑا دیتی ہے۔ آندے نے مینوں کی پتا اے تاڈا وڈا مشکل کشا جو موجود ہے، اے جیڑا تاڈا وڈا رب ہے، ان دے کولوں پوچھو نا۔ اے قوم دے لوگ نا ہن سوچن لگ کے آندے نے یار ابراہیم دی گل تے سچی۔ اللہ اکبر کبیرہ، آندے نے گل تے یار ان دی سچی ہے، گل موڑن والی نہیں۔ اپنے نا جس طرح سر نو پکڑیا تے پکڑن تو بعد کی آندے نے ابراہیم تینوں تے اس چیز دا پتہ ہے کہ نہ اے بول دے نے نہ اے کھاندے نے۔ ابراہیم آندا ہو سکتا ہے کہ کھان پیون تی لڑ پے ہون تے انہیں پھڑ کے سارے تے چھوٹے لا دیتے۔ اللہ اکبر کبیرہ، آندے نے کہ ابراہیم تینوں تے پتہ ہے کہ ساڑھے جڑے بت الہ معبود مشکل کشا حاجت روا جڑے ساڑھے رب نے اے تے بول دے ہی نہیں۔ اللہ اکبر کبیر، ابراہیم پیغمبر تے اگے ہی اس گل دی تلاش دے اندر سن۔ آندے نے پھر جدو اے بول دے نہیں، اے اپنی حفاظت نہیں کر سکتے، اے اپنی جسم دی حفاظت نہیں کر سکتے، پھر تیرا مشکل کشا کتھوں ہویا؟ اللہ اکبر کبیرہ، جدو ساری دی ساری گل سن لئی نا تے کی آندے نے قلنا یا نار کونی، کہ پھڑو ابراہیم پیغمبر نو اینو اگ دے اندر سٹ دیو۔ اللہ اکبر کبیر، اگ دا انتظام ہو گیا۔ تے ابراہیم پیغمبر نا لوگو جس وقت مومن عقیدہ توحید دے اندر آ جائے نا، اللہ دی پہچان کر لوے اور اللہ والا بن جائے، اللہ دی قسمیں پوری کائنات مل جائے، اس بندے نو تکلیف دین واسطے تکلیف نہیں دے سکتی۔ ہن ساری قوم نے نا آندے نے پھڑو اینو تے سٹو اگ دے اندر۔ اللہ اکبر کبیرہ، لیکن اللہ نو پہچانے ہے نا میرے ابراہیم پیغمبر نے، عقیدہ توحید سی دل دے اندر پختہ یقین، پختہ ایمان، تے اللہ نے پھر ایسے مومن اور برگزیدہ پیغمبر دے واسطے نا جنہاں نے اللہ دی پہچان کی تھی۔ اللہ دی قسمیں آج بھی تسی اگر عقیدہ توحید نو اپنا لو نا تے مواحد بندے نو اللہ کدے بھی ضائع نہیں کرتا، چکیا تے اگ دے اندر سڑ دیتا۔ اللہ فرماندے نے قلنا یا نار کونی بردا، ابراہیم پیغمبر اگ نو جتا حکم کہ تینوں اے نہیں پتا تیرے اندر کون آیا ہے، اے میرا ابراہیم ہے، ان دے واسطے ٹھنڈی ہو جا۔ اللہ اکبر کبیرہ، لوگو اللہ دی پہچان کرو، توحید دی پہچان کرو، توحید نو اپناؤ۔ اللہ دے کولو دعا ہے کہ جو کچھ سنیا سنایا اللہ میرے اور سبنا سمیت سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔